ہن اللہ تبارک و تعالیٰ دا قرآن ہے، جیہڑی کیڑی ہے، چیونٹی ہے، ان عربی آہندے نملہ، جیہڑی چیونٹی ہے، ایہدے بارے چ جو کجھ دسیا اور ریسرچ جیہڑی ہوئی ہے، اوہ اتنی ڈاڈھی اور اتنی اعلیٰ اور اتنی ایہہ سیانی مخلوق آ۔ اسی تاں رب دا ناں ہی کدی نہیں لیا، مسلمان ہو کے آندے۔ اور خدا دیاں بندیو، کیڑی دا بیان سنیا ہے، ہر لمحے کیڑی جیہڑی اپنی زبان حال وچ گل کردی آ، اے سوہنے رب، اے میرے عظیم الشان رب۔ اے کیڑی دی زبان توں ادائیگی ہوندی پئی ہے۔ ہن سنیا ہے ذرا، تسی اپنا نظام وی سوچیا ہے ذرا، فضولیات وچ جیہڑا پئے رہندے ہو، اللہ دے بندیو، کم از کم کیڑی the level تک آ کے اللہ نوں یاد کر لیا کرو۔ اے روزی رزاق میرے جیہاں کمزوراں نوں، کیڑی آہدی آ، دین والے زندہ حی و قیوم رب، میرا خیال رکھیں، میں تیری ادنیٰ جیہی حقیر جیہی مخلوق ہاں۔ ہر کیڑی دی زبان تے لفظ ہر ویلے جاری رہندا۔ سبحان اللہ۔ ایہدی زندگی اتنی منظم آ، ذرا جھاتی مریا ہے اپنیاں زندگیاں چ وی۔ کیڑی دی زندگی دا حال ایہہ آ بھئی، ہر وقت کم کردی ہے، منظم قطاراں وچ تسی ویکھیا ہونا ٹردی ہے۔ ایہہ جیہڑے دانے ایہہ لے کے ویندی ہے اپنیاں کھڈاں چ، اوہ ایڈی سیانی آ، انہاں دے which group بنے ہوئے انجینئراں دے۔ اوہ کیڑیاں ساریاں کم کردے نیں انجینئرنگ والیاں۔ جدوں دانے ہلکے جیہے گلے ہوندے نیں، اوہ جیہڑیاں انجینئر کیڑیاں ہن، اوہ بڑیاں مضبوط کیڑیاں نیں، اوہ لے کے دانیاں نوں باہر آؤندیاں، دھپ لویندیاں، اودوں ہوا لویندیاں۔ کجھ عرصہ واسطے، 2-3 مہینے واسطے اوہ دانے محفوظ ہو ویندے۔ سائنسدان وچ کیڑیاں ہن، انہاں دیاں کیڑیاں دے گروہ دے وچ فوجی کیڑیاں ہن۔ ایہہ تہاڈی آرمی دیاں جتنیاں فارمیشن ہن، فوجی سنیا ہے ذرا، ایہہ کمانڈو فورسز بنیاں ہن جناب، آرٹلری ہے جناب۔ میں اگاں نہیں ودھدا کہ عیدوں دا ناں لیساں گے صرف، ٹھیک ہے۔ وچ کلیریکل کور، ایہہ سارا کجھ کیڑیاں وچ پایا ویندا، تہاڈیاں کیڑیاں وچ۔ ایہہ سپ نہیں، بڑا وڈا پھنیر۔ اس نوں جناب عالی جدوں ڈنگ ماردیاں، ایسیاں وچ زہریلیاں کیڑیاں ہن، اک ڈنگ لگ جاوے سپ صاحب نوں، سپ صاحب گئے ہوئے۔ سبحان اللہ۔ اللہ تبارک و تعالیٰ انہاں نوں بڑا منظم بنایا۔ تسی انہاں نوں چھڈو، اک ہور کیڑی ہے بالکل چھوٹی، جیہڑی عموماً ایہہ لکڑی لگ ویندی ہے، کی آہدے ہو بھلا؟ گھن لگ گیا۔ ایہہ جیہڑی گھن والی کیڑی ہے، ایہہ ساریاں انھیاں کیڑیاں۔ ایہہ دوجیاں کیڑیاں جیہڑیاں نیں، انہاں دی ودھ بینائی بصارت ہے۔ اوہ انھیاں کیڑیاں جیہڑیاں نیں، ایڈیاں منظم نیں، انہاں نوں ایڈا پتہ اور اتنے منظم انداز چ اوہ ٹردیاں نیں، اور جتھاں لکڑی ظاہر ہے کمزور ہو چکی ہووے، اوتھاں جا کے پتہ اوہ لگدی ہے۔ انھی۔ تہاڈا دعویٰ اسی بڑے اکھیں والے، اللہ پاک نے واقعی اکھیں بنائیاں وی بڑیاں سوہنیاں، اعلیٰ، اور اتنے بلب لائے۔ ایہہ ہن ساڈے کول ایہہ تسی ویکھدے پئے ہو، ایہہ لائٹاں لگیاں ہوئیاں نیں، انہاں نوں اسی بھلا کی آہدے ہاں؟ کوناں، ویسے انگلش چ ناں انہاں دا جیہڑا ہے نا، کونز آ، اک رہندا راڈ۔ اچھا، انہاں DVD وی بولیا ویندا، LEDاں وی آہدے نیں۔ اسی تاں بلب آہدے ساں پہلوں۔ اچھا، اللہ تبارک و تعالیٰ جیہڑے بصارت دے دھاگے بنائے نیں، ریشے بنائے نیں، ہر اکھ دے وچ اک چھوٹا بنایا بلب، یعنی سمجھو LED بنائی اتنی ساری، نال دوجا راڈ لایا ایڈا۔ ایہہ بیالوجی میں پڑھی آ، میں تاں گل کردا پیا، میں خود BSc تک بیالوجی پڑھدا رہیا۔ راڈ لایا، وت انجے نال چھوٹا جیہا جناب کون لائی آ، وت لما راڈ لایا، اور اکی اکھی وچ 90 کروڑ ایہہ لائے۔ 90 کروڑ، اندازہ کرو۔ اتنی بصارت ہونے ہویاں، بینائی ہونے ہویاں وی اسی انھے ہاں۔ تہانوں پتہ ہی آ، ایہہ ہن چمگادڑ آ، ایہہ انھی آ مخلوق۔ پکھا چلدا پیا، کدی تسی ویکھیا ہونا کمرے چ چمگادڑ ٹکرائی ہے پکھے نال؟ ساڈے اک بلب نہیں لایا رب نے، کس نوں بھلا؟ اس چمگادڑ نوں۔ اور اوہ صرف ٹیویاں تے چلدی آ، اور کتنی سپیڈ نال اڈدی آ۔ چھڈدی آ مونہاں دے وچوں موجاں، اوہ موجاں ٹکراندیاں جتھاں ٹھوس جا ہووے۔ تسی ویکھو سپیڈ وچ، انج نہیں بئی رک رک کے، بئی ایتھوں مثال دے طور تے موجاں چھڈیاں، ایتھاں ٹکرائیاں، ایہہ جا ٹھوس آ، اور اوتھاں مطلب اس نوں اتنا پتہ ہے بئی ایہہ جا ٹھوس آ، ایہہ جا جیہڑی آ ہلکی آ، ایتھاں ہوائی اثرات ہن، ایتھاں دوجے مادی اثرات ہن۔ اے لطیف نظام آ اور اے کثیف نظام آ، اے اس انھی مخلوق نوں پتہ۔ کیڑیاں ساریاں جیہڑیاں دسدیاں، میں جیہڑا گن لگدا، سیوی لگدی آ، اے ساریاں انھیاں اور انتہائی منظم ہے۔ انہاں وچ وت فوجاں بنی ہوئیاں، پولیساں بنی ہوئیاں۔ فیر اس توں بعد ڈاکٹر وچ ہن۔ تسی ویکھیا ہونا، کیڑی کوئی مر جاوے، دوجی ہن چا کے لے جا رہی ہوندی ہے۔ کوئی زخمی ہووے تاں تہانوں چیندا ہی کوئی نہیں۔ ساڈا مسلماناں دا حال ایہہ آ بھئی ہک بندہ ڈٹھا پیا، مردا پیا، اوہدے نیڑے کوئی بلا وی نہیں ویندی۔ اوہ شاعر اک آہدا، حادثے سے بڑھ کر حادثہ یہ ہوا، حادثے سے بڑھ کر حادثہ یہ ہوا، کوئی آیا ہی نہیں، کوئی رکا ہی نہیں حادثہ دیکھ کر۔ سبحان اللہ۔ ساڈا وی دیکھو نا معاملہ ہنج ہے۔ یقین کر جاؤ، جس بندے کسا زخمی تھوڑا جیہا وی اٹھایا یا اوہدی امداد کیتی، اوہدا ایہہ عمل اوہدے ساریاں گناہاں تے پانی پھیر دے گا۔ اور اوہ جنتیاں وچ شمار ہو جائے گا۔ یار، اک پیاسے کتے پانی پیواون والی طوائف کنجری جیہڑی ہے، رب بخش چھڈی۔ اور اوہدا واقعہ رسول اللہ کئی واری سنایا صحابہ۔ سبحان اللہ۔ اک واری نہیں، اوہ واقعہ اک واری بیان ہویا، کئی واری۔ صحابہ کرام خود فرماندے کہ جدن وی ہمدردی دی گل ہوندی آئی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن اوہ جیہڑی طوائف عورت ہے، اوہدا ایہہ قصہ بیان کردے ہیں کہ اوہ مردا پیا، تڑپدا پیا، اس دوپٹہ پاڑ کے، جتی تھلے سٹ کے، کھوہ چوں پانی کڈھ کے، ٹھیک ہے، پیوایا اس کتے نوں۔ اللہ تبارک و تعالیٰ اوہدی زندگی دے سارے گناہ معاف کر چھڈے۔ سبحان اللہ۔ ہن سوچو بھلا کہ طوائف دے گناہ ہوندے کتنے ہیں؟ عمر پوری دی پوری ظلماں چ، بدمعاشیاں چ گزردی ہے۔ کیڑیاں دے حوالے اک چھوٹا جیہا واقعہ جناب سلیمان علیہ السلام دا میں دسنا چاہساں گیا۔ اک واری جناب سلیمان علیہ السلام اپنی سالگرہ منائی تے سارے چرند پرند، خزند، جن، انسان، ایہہ سارے تحائف لے کے آئے۔ چیونٹی جیہڑی ہے بیچاری باجرے دا دانا لے کے آئی۔ سبحان اللہ۔ جناب سلیمان علیہ السلام اوہ عظیم الشان اللہ دے پیغمبر ہن کہ اوہ ہر شے دی بولی جاندے ہن۔ قرآن مجید وچ جیہڑا ایہہ تذکرہ آندا نا، یا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون فتبسم ضاحكا من قولها۔ کیڑی کتھا اپنی کھڈ وچ، جناب سلیمان علیہ السلام اڈدے پئے ہوا دے وچ، اور کم و بیش 12 میل یا اس توں وی زائد اجے دور ہن، کیڑی بولدی پئی آ انہاں دی سردار، تے جناب سلیمان علیہ السلام اتاں ہوا چ اوہدی گل سندے پئے۔ سبحان اللہ۔ تسی ٹیلی فوناں اپنے اتاں، موبائلاں اتاں جناب بڑے پرغرور ہو کہ اسی بڑی شے ہاں تے یہ وہ۔ اللہ تبارک و تعالیٰ اپنے نبیاں نوں ویکھو کتنے علوم توں نوازیا۔ کیڑی دی گل، کیڑی دی گفتگو آہدی پئی آ۔ او جناب سلیمان علیہ السلام دا لشکر لگدا مین آوندا پیا ہے، اجے بہت دور آ۔ بعض روایتاں چ آوندا اجے 30 میل دور آ، بعضاں چ 12 کوہ آ، تے ایہہ وی اوہی بندا، 30 ظاہر میل ہی بندا جے 12 کوہ ہووے۔ تو اوہ کیڑی جیہڑی آ ایہہ گل کردی، سلیمان علیہ السلام اتاں ہوا چ ہسدے پئے۔ فتبسم ضاحكا من قولها، اور اوہ مسکراندے پئے۔ جدوں کیڑی لے کے دانا آئی نا، جناب سلیمان علیہ السلام ہتھاں تاں چا لئی۔ سبحان اللہ۔ بٹھا لئی۔ ہن گفتگو چلدی پئی آ پیغمبر دی اور چیونٹی دی۔ چیونٹی جناب عالی سلام پیش کردی آ اپنی زبان دے وچ اور آہدی پئی آ، بھئی اللہ دے نبی، تہانوں ایہہ سالگرہ دا جیہڑا دیہاڑا ہے مبارک ہووے۔ تے جناب سلیمان علیہ السلام مسکرانیاں مسکرانیاں ایویں گل چا کیتی، آکھن لگے، بھئی چیونٹی، توں ایہہ میرے شایان شان تحفہ لے کے آئی ہیں۔ میں کہ اللہ تعالیٰ مینوں کیڈا وڈا عظیم الشان بادشاہ بنایا، بھئی ہر چیز توں مینوں نوازیا، چرند پرند خزند سارے دے سارے جن انسان میرے تابع بنائے، تو توں میری شان دے مطابق ایہہ تحفہ، مذاقاً گل ہوئی ہے، انج نہیں۔ بھئی جناب سلیمان ہتھاں تے جی بٹھا کے گفتگو چلدی پئی آپس چ۔ تے چیونٹی جناب اگوں جواب دیندی ہے، خدا دی قسم کاش اسی کدی ہوش چ آویے، ہوش وچ۔ مستی چڑھی ہوئی ہے، چربی۔ مولا علی علیہ السلام فرماندے ہن کہ اے حضرت انسان، تین چربی چڑھی ہوئی ہے تیرے دماغ تا اور دل تا۔ جس دیہاڑے تین موت آنی ہے، تین تاں پتہ لگنا زندگی دی حقیقت کے آئی۔ تے چیونٹی آکھن لگی، جواب دیندی پئی آ پیغمبر نوں، بھئی اے سلیمان، مینوں توں اے دس، جیہڑے توں راتی اٹھ کے اٹھ رکعتاں نفل چھڑے پڑھ چھڈدا، تے دو نمازاں پڑھدا، دو رکعتاں فجر دیاں تے چار عصر دیاں، دو نمازاں بنی اسرائیل تے فرض۔ توں مینوں اے دس، کیا اللہ دے شایان شان اے عبادت ہے؟ اللہ اکبر، سبحان اللہ۔ کیڑی کتنا جاندی آ، تسی اپنے گریبان وچ جھانکو پہلو۔ ساڈا حال کیا، سانوں کسے گلاں دا پتہ ہی کوئی نہیں۔ اور چیونٹی پئی پیغمبر نوں اس گل توں لاجواب کردی آ، جناب سلیمان علیہ السلام تاب نہ لا سکے، اوتھے ڈھے کے بے ہوش ہو گئے۔ ایہہ گل ہی ایڈی وڈی آئی، ایہہ کوئی چھوٹی گل تہاڈے میرے واسطے تاں پتہ گل ہی کوئی نہیں۔ کیڑی دی ایہہ گل سن کے جناب سلیمان علیہ السلام بے ہوش ہو۔ ہوش تے جدوں آئے نا، تے کیڑی جناب ہتھ جوڑ کھلوتے کہ مینوں توں اج ایڈی وڈی گل کر چھڈی، ایڈی وڈی، میرے پیو داؤد وی مینوں ایہہ گل نہیں دسی۔ سبحان اللہ۔ اندازہ کرو، اللہ دی ایہہ مخلوق جن تسی بالکل بیکار سمجھ کے تھلے روندی ودے ہو۔ حیا کیتا کرو۔ موسیٰ علیہ السلام دے بارے تورات چ ایہہ روایت موجود آ کہ موسیٰ علیہ السلام ستے پئے ہن ہک دیہاڑے، تے نال چیونٹیاں دی بل آئی۔ چیونٹی ہک وگی، اوہ انہاں دے کناں تے چڑھی، اتھاں اس چک چا ماریا۔ موسیٰ علیہ السلام بڑے جلالی ہن، پیغمبر وی، رسول وی، کلیم اللہ وی۔ پہلو تاں اس نوں ظاہر ہے چھنڈیا یا مر گئی۔ آپ نے دوجا ایہہ کم کیتا، بھئی جیہڑی کھڈ آئی نا کیڑیاں دی، جتنیاں باہر کیڑیاں ہن، وڈا ہتھ ہن، بڑے طاقتور ہن، جن مک مریندے ہن، بندہ یب ویندا آ، اوہدا رڑا چی پیندا آ۔ اوہ کیڑیاں بیچاریاں جیہڑیاں ساریاں مر گئیاں۔ فوراً اللہ ولوں وحی آ گئی۔ ہن سنیا ہے، اسی جلی ویندے ہاں، سڑدے وی ساڈے بچے ہن، اسی شغل ویہدے پئے ہوندے ہاں، کیڑے سڑدے کیویں پئے تے کیڑیاں مردیاں کیویں پئیاں؟ اللہ تبارک و تعالیٰ ولوں جبریل امین آ گئے اور اللہ تعالیٰ پیغام بھیجیا، موسیٰ، وت ایہہ کی ہویا؟ انداز ویکھو اللہ پاک دا۔ بھئی جس چیونٹی، جس کیڑی تین چک ماریا، چل توں اوہنوں مار لویں ہا، انہاں مسکینڑیاں جے ساریاں نوں مار چھڈی، انہاں دا قصور کیا؟ انداز پیغمبر نوں، رسول اللہ نوں، کلیم اللہ نوں اللہ پاک ایہہ خطاب فرما رہیا۔ تاں اسی ویکھ لو، کساں نوں سمجھدے، نہ مسلماناں نوں کجھ سمجھدے ہاں، نہ انساناں نوں کجھ سمجھدے ہاں، نہ کوئی ساڈا معاملہ ہور آ۔